الحمد لله وكفى سلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الورى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله فمن شهد منكم الشهر فليصم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين الشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآخرا إن الله يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. بلغ اللوى بكماله كشف الدجى بجماله حسنت جميل خصاله صلوا عليه وآله. سامعین محترم، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، قابل قدر میرے اسلامی محترم، رمضان المبارک کا پہلا جمعہ اللہ رب العالمین کا احسان، اللہ رب العالمین کا فضل ہے کہ اللہ رب العالمین مناسب زندگی کے ایک دفعہ پھر رمضان المبارک کی سعادت کا نصیب فرمائی ہے. حضرت کعب رضی اللہ تعالی عنہ حضور اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی حدیث پاک نقل فرماتے ہیں کہ آقا کریم علیہ السلام نے ایک مرتبہ منبر دے تشریف رکھنے کی پہلا سارے صحابہ کرام نے فرمایا کہ صحابہ قریب قریب ہو جاؤ. سارے صحابہ قریب قریب ہو گئے. آقا کریم علیہ السلام نے منبر دے پہلی سیڑھی ایک دو تین سیڑھی منبر
ممبر کی پہلی سیڑھی تے قدم رکھیا اور آپ نے فرمایا آمین، پھر دوسری سیڑھی تے قدم رکھیا آپ نے فرمایا آمین، پھر تیسری سیڑھی تے قدم رکھیا آپ نے ارشاد فرمایا آمین۔ اللہ کے محبوب علیہ السلام نے خطبہ دیتا، خطبہ دینے کے بعد صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اسی پہلے کدی بھی نہیں سنیا کہ تسی ممبر تے قدم مبارک رکھو اور تسی فرمایا ہوئے آمین، اسی کدی نہیں سنیا۔ اسی پہلی مرتبہ سنے ہیں کہ پہلی سیڑھی تے قدم مبارک رکھے اور آپ نے فرمایا آمین، پھر دوسری سیڑھی تے قدم رکھے آپ نے فرمایا آمین، پھر تیسری سیڑھی تے قدم رکھے تیسری سیڑھی تے قدم رکھے اور آپ نے فرمایا آمین۔ آقا کریم علیہ السلام نے فرمایا کہ جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھے نا تے جبریل علیہ السلام حاضر ہوئے، انہیں عرض کی جس بندے نے رمضان المبارک کا مہینہ پایا اور اپنی بخشش نہ کروا لئی وہ بندہ ہلاک ہو جائے۔ بدبخت ہے وہ انسان جس نے رمضان المبارک کا مہینہ پایا اور اپنی مغفرت نہ کرا لے۔ میں فرمایا آمین۔ دوسری سیڑھی تے قدم رکھیا، جبریل امین نے فرمایا جیڑا بندہ آپ کا نام نامی اسم گرامی سنے اور پھر درود نہ پڑھے وہ بندہ ہی ہلاک ہو جائے۔ آقا کریم علیہ السلام نے فرمایا آمین۔ تیسری سیڑھی کے قدم رکھیا اور جبریل امین نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، وہ شخص جس نے اپنے والدین باپ اور والدہ کو حیات پایا بڑھاپے دے اندر اور اپنی بخشش مغفرت نہ کرا لی، یعنی جنت حاصل نہ کر لی، سنیا وہ بندہ بھی ہلاک ہو جائے۔ آقا کریم علیہ السلام نے فرمایا آمین۔ ہن تسی یہ دیکھ لو اللہ کا محبوب علیہ السلام آمین فرما رہے ہیں اور جبریل امین پیغام دے رہے ہیں، جبریل امین پیغام دے رہے ہیں، اللہ کا محبوب علیہ السلام اس سے آمین فرما رہے ہیں۔ یہ چھوٹی یہ گل نہیں، بہت بڑی گل ہے۔ عام بندہ دعا منگے دوسرا آمین آکھے وہ دعا رد نہیں ہوتی۔ ایک ہوئے دوواں جہاناں دا سردار، دوسرا ہوئے فرشتیاں دا سردار، وہ پیغام پہنچا رہے میرے محبوب علیہ السلام اس سے آمین فرما رہے ہیں۔ کوئی شک نہیں ہے اس بندے پہ کہ جیڑا بندہ رمضان المبارک دے روزے رکھے اور مغفرت کرا لے وہ بندہ کامیاب۔ جیڑا بندہ رمضان المبارک کا مہینہ پاوے اپنی مغفرت نہ کرا سکے، اپنی بخشش نہ کرا سکے، وہ بندہ برباد ہو گیا، وہ دے اندر کوئی شک نہیں، کیونکہ میرے محبوب نے آمین آکھے۔ دوسرا وہ بندہ جیڑا محبوب علیہ السلام دا نام نامی اسم گرامی آوے، یعنی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے محبوب دی ذات تے درود پاک نہ پڑھے، وہ بندہ بھی خسارے جائے۔ اور تیسرا وہ بندہ جیڑا اپنے والدین دی خدمت کر کے جنت نہ کما لے۔ اسی انہاں تیناں چیزاں تے غور کرنی
اسی بیماریاں دے اندر مبتلا کیوں ہے؟ اسی رزق واسطے مارے مارے کیوں پھرتے ہیں؟ اسی رزق واسطے لوگاں دیاں منتاں تے سماجتاں کیوں کرتے ہیں؟ اسی جناب والا لوگاں دے در در تے جا کے ہاتھ کیوں پھیلانے ہیں؟ او دی اے ہوئی وجہ ہے یا والدین دے نافرمان یا محبوب علیہ السلام دے نافرمان؟ جدوں میرا محبوب علیہ السلام فرما رہا تو روزے رکھ مغفرت حاصل کر لے، اسی روزے نہ رکھیے مغفرت حاصل نہ کریے تے محبوب دی تے نہ مننی، محبوب دی نہ مننی، تیرے محبوب دا نام آئے پھر درود پاک نہ پڑھیے، پھر محبوب نال عشق تے نہ ہویا، جے والدین نوں بڑھاپے دے اندر پا کے والدین دی خدمت نہ کر کے اسی آکھیے اسی جائیداد بنا لیے، اسی آکھیے اسی دنیا دے وچ کامیاب ہو جائیے، اسی آکھیے اسی جناب والا ہر جگہ تے جاواں گے تے ساڈے جناب والا دنیا ہاتھ چومے گی، انج نہیں ہو سکدا۔ جس بندے نے اللہ دے محبوب علیہ السلام دے فرمان دا انکار کیتا ہے او لکھاں کوشش کر لے او دنیا دے اندر آخرت دے اندر کامیاب نہیں ہو سکتا۔ بندہ او کامیاب ہوئے گا جڑا بندہ اللہ دے محبوب دی بھی فرمانی کرے، نافرمانی نہ کرے، اطاعت کرے، فرمانبرداری کرے اور اپنے والدین دے سامنے اف تک نہ آکھے اور والدین کی خدمت کرے، او بندہ دنیا دے اندر بھی کامیاب تے آخرت دے اندر بھی کامیاب۔ جڑا بندہ یہ سمجھے کہ میں یہ سارے کام کراں بھی صحیح تے کامیابی بھی حاصل کر لواں، ادھروں نہ فرمانیاں بھی کراں ادھروں کامیابیاں بھی حاصل کر لواں تے اے گل غلط ہے۔ بزرگاں نے پہلے فرمایا موسیٰ دا ذکر بھی کرنا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام بڑے اللہ دے کریم سی، بڑے پیارے سی، اتنے کریم اس گل کو بندہ اندازہ کر سکتا ہے کہ ہر گل امت دی ڈائریکٹ اللہ رب العالمین نے کرنی، ہر گل ڈائریکٹ اپنی امت دی اللہ رب العالمین دے نال کرنی، کوئی پیغام ہوئے، کوئی گل پہنچانی ہوئے، کوئی مسئلہ ہوئے، کوئی مسائل ہوئے، بارش نہ ہوندی پئی ہوئے، دعا کرنی ہوئے، عرض کرنی ہے الہ العالمین کی کراں، جویں حکم ہوئے او دے مطابق کر لینا ہے۔ قربان جاواں جڑی گل میں تانوں دسنا چاہنا، حضرت موسیٰ علیہ السلام اللہ دے کلیم، اللہ دے پیارے اور لاڈلے پیغمبر، جو شیلے پیغمبر، جڑی گل ہوندی ہے سامنے کرنی تے سامنے لیا کے دس دینی ڈائریکٹ۔ قربان جاواں حضرت موسیٰ علیہ السلام گئے کو دور دے، والدہ فوت ہون تو بعد پہلے جاندے نے مرضی نال آوندے نے، کوئی پوچھن سچھن والا نہیں۔ ایک دن والدہ فوت ہو گئی نا تے گئے ملن واسطے، ہم کلام ہونے واسطے، کو دور پہاڑ تے جنہیں اگے جاندے سی بے جھجک ہو کے جا رہے ہیں، بس جتی نال جو چڑھن لگے نا حکم آ گیا موسیٰ جی الہ العالمین، فرمایا موسیٰ جتی اتار کے پھر آ، عرض کی الہ العالمین
सवाल नहीं देख रहा, कोई थानेदार नहीं देख रहा, कोई चौधरी ते नंबरदार नहीं देख रहा, मां नहीं देख रही, बाप नहीं देख रहा, रिश्तेदार नहीं देख रहे, कोई भी नहीं देख रहा। लेकिन जनाबे वाला गुस्लखाने के अंदर जाके मन दे मन पानी अपने ऊपर आ छड़ने कूली करके फौरन अडेल देना है, कोई कतरा पानी का अंदर न जाएगा। केस वास्ते मैं रोजा रखे, अल्लाह नाराज हो जाएगा। तू मेरी खातिर करना है, मेरे वास्ते करना है, इस वास्ते आज इस रोजे का अजर, एदा सवाब, एदी मजदूरी मैं रब्बुल आलमीन देवांगा। पर मैं तो रोजा रखना है, बंदे तेरे कोल किन कर देने, तेरे मुंह दी विचों बदबू आंदी है। पर मैं बंदे तेरे कोल बेशक किन कर दे पैने, नफरत कर देने, एदे नेड़े न जाओ, एदे मुंह दे विचों बदबू आंदी है, सनन आंदी है। पर मैं बंदियां नूं बेशक जिवें बदबू आए, सनन लाए, लेकिन तेरी रोजे वाली बदबू मैनूं कस्तूरी नालों भी ज्यादा पसंद है। ऐ जेड़ी तेरे मुंह दी बदबू है, मैनूं मुश्किल कपूरी नालों ज्यादा पसंद है। पर मैं आना और रब्बुल आलमीन ओदा अजर आप देवेगा। एक बंदा मजदूरी कर जाएगा, ओदा अजर कोई नंबरदार, कोई एमएनए, कोई एमपीए, कोई वजीर आजम, कोई सदर देवे, कोई पिंड दा चौधरी देवे। फरमाया ये ऐसी मजदूरी है जिहदी मैं आप तनख्वाह देनी है, आप जनाबे वाला ओदा अजर देना है, ओदी मजदूरी रब्बुल आलमीन आप दे रहे हैं, कितना बड़ा सवाब होएगा। फरमाया दूजा कदम जदों मेरे महबूब ने रखा, मिंबर ते कदम मुबारक रखा, फरमाया आमीन। जिब्रील ने फरमाया जेड़ा मेरे महबूब दा नाम ना नहीं सुने, ओ जनाबे वाला दुरूद पाक ना पढ़े, ओ बंदा भी हलाक हो जाए। फरमाया दुरूद पाक जेड़ा बंदा पढ़दा है, अल्लाह रब्बुल आलमीन नकद ओदे 10 गुनाह माफ कर देंदा है, 10 नेकियां ओदे पलड़े दे विच लिख दित्तियां जांदियां ने, 10 दरजात उस बंदे दे ओनू अल्लाह रब्बुल आलमीन नकद बुलंद कर देंदा है। फरमाया
اتنا قیمتی میرا لال انہوں میں کیویں توڑا نال صحابی موجود نے عرض کرتے نے سونے سانو تا یقین ہے نا ساڈا تا عقیدہ ہے نا ساڈا تا ایمان ہے نا تسی جو فرمایا حق فرمایا تسی جو فرمایا سچ فرمایا صحابی فرماتے ہیں مجھے گل سن اس لال دی قیمت لوا لال دی قیمت لوا اینو توڑ اگر ہے سچ تے کلمہ پڑھ کے محمد دا مرید ہو جا تے جے نعوذ باللہ اے گل جھوٹی ہوئی سچی نہ ہوئی تے اس لال دی قیمت میں دیواں گا ابو جہل نوں کھڑے کے گئی کہ لے ہن کام ہے خراب لیکن ہے بھائی مانا دا سردار جہلاں دا سردار ہے کہندا ٹھیک ہے قربان جاواں جناب والا لال نوں توڑیا جدوں لال نوں توڑیا نا اس لال دے دو ٹکڑے او دے اندروں ایک سرخ کیڑا سرخ کیڑے دے منہ دے اندر سبز پتا موجود ہے سبحان اللہ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو جہل ویکھ لے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو جہل حیران والی گل نہیں جڑی گل میں اگے کرنی ہے او گل حیران ہونے والی ہے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے کیڑے نوں مخاطب ہو کے فرمایا کنے دن اس لال دے اندر موجود ہے اے تینوں خوراک دے طور تے کنے پتے ہر روز ملدے نے کیڑا سب تو پہلے اللہ دے محبوب نوں سلام عرض کردا ہے سونیا تینوں میرا سلام ہوے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اننے دن تم اس لال دے اندر موجود ہر روز مینوں ایک پتا نہیں دو نہیں ہر روز 3 پتے کدے مینوں ملدے نے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو کی کردا ہے وظیفہ کیڑا پڑھدا ہے جدی وجہ تو اللہ تعالی اس لال دے اندر تینوں روٹی دیندا ہے او بھی جناب والا 3 پتے ہر روز کرنا کی ہے عرض کیتی سونیا میں ہر روز تیرے تے 10 مرتبہ درود پاک پڑھنا جدی وجہ تو اللہ رب العالمین مینوں اے رزق عطا فرماندا ہے جنی دفعہ درود پڑھا اُنے پتے سبحان اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دے درود پاک جڑا بھی بندہ پڑھدا ہے اس دنیا تے پڑھدا ہے قیامت دے دن میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دی شفاعت کراں گا جڑا بندہ میرے تے درود و سلام نہیں پڑھدا قیامت دے دن میری شفاعت تو معلوم ہوے گا اے درود پاک دی برکت بے شمار حدیث نے درود پاک دی برکت دے بے شمار وقت دی قلت دے پیش نظر مختصر کرتے ہویا آقا کریم علیہ الصلوۃ والسلام نے تیسری سیڑھی تے قدم رکھیا تیسری سیڑھی تے قدم رکھیا اور فرمایا آمین صحابہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کبھی نہیں آمین فرمایا آج آمین فرمایا میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جب میں تیسری قدم سیڑھی تے قدم رکھیا ہے نا جبریل امین نے عرض کی سونیا جڑا بندہ بڑھاپے دے اندر اپنے والدین نوں پا لوے تے جنت نہ کما لوے او بندہ ہلاک ہو گیا برباد ہو گیا میں فرمایا آمین ہن اسی اپنے معاشرے دے اندر ویکھنا ہے معاشرے دے اندر ویکھنا ہے کہ ساڈے معاشرے دے اندر کتنے لوگ نے جڑے والدین دی خدمت کرتے ہیں اور والدین دے قدم چومدے ہیں اور جڑا بندہ والدین دی خدمت کردا ہے تے قدم چومدا ہے تسی واقعات سنتے رہتے ہو او بندہ اس دنیا دے اندر کامیاب اور آخرت دے اندر بھی کامیاب اللہ رب العالمین نے انسان کو بڑھایا اور حضرت موسیٰ علیہ السلام کا تذکرہ موسیٰ دے وچ کیوں کر رہے ہیں کہ بابے نو شیر نے من سفارت کی موسیٰ دا تذکرہ انشاءاللہ کوئی انشاءاللہ وقت آئے گا کہ جڑا مکمل موسیٰ علیہ السلام پیدائش تو لگ کے آخر تک انشاءاللہ بیان کرا
فضائل کے مطابق گل کرنی پڑتی ہے تاکہ ہر بندہ اس کو آگاہ ہو جائے کہ ضروری چیزیں ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا کریم اے جڑے تو بندے ماں باپ کے ذریعے بیان کرتا ہے پیدا کرتا ہے تیجی اگر ماں باپ نہ ہون تے اے پھر نہیں پیدا ہو سکتے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ موسیٰ ہو سکتے ہیں، الہ العالمین نے کیویں فرمایا جا کہ جنگل کھلو جا، جنگل جا کے کھلو جا۔ موسیٰ علیہ السلام جا کے جنگل کھلوتے فرمایا اس درخت نو ویکھ اجے تیرے سامنے درخت نے اجے ویکھ جو درخت ویکھیا نا اس درخت دے وچوں اللہ رب العالمین نے 4 نوجوان پیدا کیتے۔ کیا سبحان اللہ، 4 نوجوان پیدا کیتے، بچے بھی نہیں نوجوان۔ ایک نکلیا درخت وچوں مشرق ول تر پیا، دوجا نکلیا مغرب ول تر پیا، تیسرا نکلیا شمال ول، چوتھا نکلیا جنوب ول تر پیا۔ موسیٰ علیہ السلام نے عرض کی الہ العالمین انہاں نے ایک دوجے نال
ਜਿਹਦੇ ਹੱਕ 'ਚ ਫੈਸਲਾ ਕਰ ਦੇਵੇ ਉਹਦੇ ਹੱਕ 'ਚ ਫੈਸਲਾ ਕਰ ਦੇਵੇ ਜਾਂ ਤੇਰੇ ਹੱਕ 'ਚ ਫੈਸਲਾ ਕਰ ਦੇਵੇ ਤੈਨੂੰ ਜੰਨਤ 'ਚ ਭੇਜ ਦੇਵੇ ਜਾਂ ਦੋਜ਼ਖ 'ਚ ਭੇਜ ਦੇਵੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਮਾਂ ਦੇ ਇਖਤਿਆਰ 'ਚ ਹੁਣ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਜੀ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਜੀ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਅਥਰੂ ਰੋ ਰਿਹਾ ਹੈ ਕਹਿੰਦੇ ਅਗਰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਇਹ ਫੈਸਲਾ ਮਾਂ ਦੇ ਹੱਕ ਦੇ ਅੰਦਰ ਦੇ ਛੜਿਆ ਤਾਂ ਫਿਰ ਕੀ ਹੋਏਗਾ ਜਿਸ ਦੇ ਪੱਲੇ ਅਮਲ ਨਾ ਕੋਈ ਉਹ ਕਰੇ ਜ਼ਿਆਰਤ ਮਾਂ ਦੀ ਰੱਬ ਰਸੂਲ ਨਰੋਸ ਦਰਾਜ਼ੀ ਜਿਹੜਾ ਕਰੇ ਨਹੀਂ ਇੱਜ਼ਤ ਮਾਂ ਦੀ ਕਦਰ ਅਵੈਸ ਪਛਾਣੀ ਤੇ ਜਿਸ ਸਮਝੀ ਅਜ਼ਮਤ ਮਾਂ ਦੀ ਆਜ਼ਮ ਨਹੀਂ ਅਸਹਾਬੀ ਬਣਿਆ ਉਹ ਛੱਡ ਕੇ ਖਿਦਮਤ ਮਾਂ ਦੀ फरमाया ओ मां दी खिदमत छड़ के आपी नहीं बनया मैनू इंज लगदा पिया क़यामत वाले दिन अल्लाह रब्बुल आलमीन ये फैसला दे देवेगा कि मां ने फैसला करना है जन्नत में जाना है या दोज़ख में जाना है ते फिर मैनू नजर आ रहा है तू मैनू दस दे मां के हक दे अंदर फैसला करेगी दोज़ख पसंद करेगी या जन्नत पसंद करेगी उन्हें आख्या मां कदी दोज़ख पसंद नहीं करती मां जन्नत पसंद करती है उन्हें आख्या जी अगर मां नू जन्नत पसंद है ते मेरे मौला नू भी जन्नत पसंद है इस वास्ते कि मां एक रहमत है अल्लाह रब्बुल आलमीन 70 रहमतां 70 मावां बनन ते फिर रहमत बनदी है फरमाया रहमत लिल आलमीन
اللہ رب العالمین دی رحمت جوش جائی فرمایا گل سن تو اگر کہنا میرے تو علاوہ اور خدا او اے کوئی نہیں میں وحدہ لا شریک میں انہا تیرے نال کردہ وا کہ رمضان المبارک دا گناہ تینوں معاف کر دے گا باقی ماں تینوں معاف کرے گی پھر تینوں معافی ملے گی اے رب العالمین ماں مر گئی ہے کہ میں ٹکڑے سناواں کہ میں پیر پکڑاں کہ میں معافیاں منگا اللہ رب العالمین نے او ایجاب اٹھا دیتا ماں والا ماں تے پت سامنے ہو گئے اللہ رب العالمین نے فرمایا اے تیرا پتر نو معاف کر دے عرض کی رب العالمین انہیں میرے نال زیادتی کیتی ہے مینوں ماریا تندور وچ چھٹیا اے رب العالمین انہوں میں معاف نہیں کر سکتی اللہ رب العالمین نے او دوزخ والا ایجاب چکیا پردہ چکیا فرمایا مائی اے ویکھ اگر اپنے پتر نو معاف کر دے گی تے ٹھیک ہے نہ تے اس جہنم دے عذاب وچ تیرے پتر نو میں عذاب دیواں گا ماں جی کلیجہ جناب والا کب گیا عرض کی مولا کریم تو گواہ ہو جا میں اپنے پتر نو معاف کر چھڑیا ہے فرمایا تو گواہ ہو جا میں پتر نو معاف کر دیتا ہے ماں اتنی رحم دل ہوئے ماں اتنی وفادار ہوئے ماں اتنی خدمت کرن والی ہوئے تے پتر اگے جناب والا ماں نو 10 جواب دین میں تیری گل نہیں چھوڑنی میں موبائل دے وچ لگا ہویا پہلے میں ویڈیو دیکھ لواں پھر میں تیری گل سناں گا پہلے میں دوستاں دے کولوں بیٹھا پہلے انہاں دی گل چھوڑ لواں پھر تیری گل سناں گا فرمایا نا میرے محبوب علیہ السلام نے فرمایا اپنی ماں دے سامنے اف تک نہیں کہنا کہ جڑا بندہ ماں دی خدمت کرے گا قیامت دے دن سرخرو ہو جائے گا کہ جڑا بندہ ماں دا نافرمان ہوئے گا ان رمضان المبارک دے اندر بھی مغفرت نصیب نہیں ہوئے گی رمضان المبارک دے مہینے دے اندر بھی مغفرت نصیب نہیں ہوئے گی لیلۃ القدر دی رات میں بھی مغفرت نصیب نہیں ہوئے گی شب برات دی رات میں بھی مغفرت نصیب نہیں ہوئے گی جب تک ماں دا کلیجہ ٹھنڈا نہیں ہوئے گا اس وقت تک اللہ رب العالمین دی رحمت ٹھنڈی نہیں ہوئے گی اس واسطے ماں باپ دی خدمت سب تو اولین ترجیح نہ نماز نہ روزہ نہ حج نہ زکات اگر ماں باپ ناراض نے تے کچھ کرن دی ضرورت نہیں دعا قبول نہیں ہوتی ماں باپ پہلے پھر عبادت کر پھر عبادت میں مزہ آئے گا مختار احمد شاہ گوجرے والے انہوں نے اپنی ماں دی شان کتاب لکھی وہ دے اندر ایک واقعہ درج کیتا ہے فرمایا میں مرچیچہ وطنی اڈے دے اندر گیا ایک بندہ اور جناب والا گوٹے تو مزدور ہے زخم ہے بڑا پریشان ہے میں انہوں پوچھا بھائی جناب کی گل ہے تو اتنا پریشان اتنا مزدور میں نے خدمت کی تھی وہ کہتے ہیں میرے خدمت نہ کرو میری خدمت نہ کرو کہتے ہیں کیوں ہویا کہ انہیں کہا میں ماں دا نافرمان شراب پیندا سی ماں منو منع کرتی سی شراب نہ پی رات نوں دیر نال گھر آنا ماں نے آکھنا بیٹا دیر نال گھر نہ آیا کر میں انتظار کرتی رہنی ہوں مینوں پریشانی ہوتی ہے میں انتظار کرنی ہے تو روٹی کھانی ہوتی ہے ایک دن شراب پی کے آیا ماں نے آکھیا مینوں روٹی دے انہیں کہا میں تینوں روٹی نہیں دیا گی تو شراب چھڈ میں غصے دے وچ جُتی لئی تے ماری اور جُتی میرے ماں دے منہ تے لگی بس منہ تے لگنی سی میری ماں نے آسمان وال رخ کر کے عرض کی مولا کریم بس اے ہوئی دن میرے واسطے رکھے سی ایسے واسطے مینوں جین واسطے چھڑیا سی کہ میرا بیٹا مینوں منہ تے تھپڑ مارے یا میرا بیٹا میرے منہ تے جوتے مارے بس اے جملہ کرنا سی 7 دن میری ماں زندہ رہی ہے 7 دنوں تو بعد
پیارے، میں غریب نہیں، میں بیمار نہیں، میں صرف اور صرف